اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ قد قال اللہ تعالی فی مقام آخر وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ صدق اللہ مولانا العظیم۔ برکت واسطے درود پاک پڑھ لو۔ الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلکہ۔ امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم فرماندے نے کہ جو بلند آواز نال درود پڑھے گا اودے دل وچوں منافقت ختم ہو جائے گی۔ درود پڑھنا ایک ایسا ریگ مار ہے کہ جو مانج کے دل تو منافقت دا زنگ اتار دے، اور درود پڑھنا ایک ایسا ٹانک ہے جو دل نو عشق محمد دی توانائی عطا کر دیندا ہے۔ اس یقین دے نال کہ درود پڑھاں گے تو دل منور ہوئے گا آقا دی محبت نال، اور زنگ منافقت دا ختم ہوئے گا۔ ذرا درود پاک ایک دفعہ پھر پڑھ لو۔ الصلاۃ والسلام علیکہ وعلی آلکہ واصحابکہ۔ زینت محفل، عالی مرتبت معزز علماء کرام، حاضرین محفل، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ خطیب اسلام حضرت علامہ حافظ محمد اعجاز میروی صاحب نے بڑی محبت دے نال مینوں یہ حکم فرمایا کہ حضرت علامہ حافظ وحید احمد صاحب اور ڈھوک بکھوال داخلی وسنال دے غیور سنی مسلمان ایک ایسی محفل دا انعقاد کرنا چاہتے نے کہ جدے ودہا دے مکھڑے دی جلویاں دا ذکر بھی ہو جائے اور حضور دے غلاماں تک حضور دی محبت و شریعت دا پیغام بھی پہنچایا جائے۔ میرے رب کریم نے کرم فرمایا کہ مینوں وعدہ مطابق حاضری دی توفیق نصیب ہوئی۔ آپ حضرات نے حسین انداز نقابت، خوبصورت تلاوت اور حضور دی محبت بھی ڈبیاں نعتاں سنیاں۔ علماء کرام کثرت نال تشریف فرمانے، آپ تمام حضرات حضور دی محبت وچ آئے۔ کچھ دیر میں نے چند ایک باتاں عرض کرنیاں نے، اس امید دے نال کہ تسی توجہ دے نال میری گفتگو نو سماعت کرو گے۔ میری کوئی ڈیمانڈ نہیں کہ تساں نے نعرہ لگانا ہے، میری کوئی ڈیمانڈ نہیں کہ تساں نے ہاتھ کھڑے کر کے تو زور لگانا ہے، میری کوئی ڈیمانڈ نہیں کہ تساں نے داد دینی ہے، نوٹاں دے بارش دی بھی کوئی ڈیمانڈ نہیں۔ ڈیمانڈ صرف اتنی ہے کہ جیڑا پیغام میرے مصطفیٰ کریم دی شریعت دا نظرہ اس تے توجہ تساں نے رکھنی ہے۔ محافل میلاد دی ہووے، معراج دی ہووے، محرم دی ہووے، ایصال ثواب دی ہووے، محفل دا اصول بنا لو کہ محفل ایک کلاس روم دی طرح ہونی چاہیے۔ کلاس روم جو بچے سکول کالج جاندے نے انہاں نوں پتہ ہے کہ کلاس روم وچ نا استاد پہلے ہی آ کے کہہ دیندا ہے کیپ سائلنٹ، خاموش ہو جاؤ۔ اگر شاگرد توجہ استاد دے سبق ول نہ کرے نا تو انہوں سبق نہیں جے یاد ہوندا۔ اگر وہ خاموش ہو کے استاد دی بات نہ سنے تو اس دے پلے کوئی شے پیندی نہیں۔ اس وقت میں عمر وچوں بہت سارے لوگاں نالوں چھوٹا ہاں، میرے نالوں عمر وچ بھی بڑے بیٹھے نے، عمل وچ بھی زیادہ چنگے ہون گے، لیکن دین نے مینوں عزت دیتی ہے کہ اس وقت مینوں استاد بنا کے بٹھا دیتا ہے۔ اس وقت میں استاد ہاں اور تسی میرے سامنے نا شاگرد بیٹھے ہوئے۔ علماء نوں میں سبق سنانا ہے تے تانوں میں سبق پڑھانا ہے تے تسی توجہ رکھو گے۔
یہ یاد رکھو جے توجہ کیتے بغیر جے انگلش سمجھ نہیں آندی تے قرآن بھی نہیں سمجھ آندا. اگر توجہ کیتے بغیر ایک بندہ اچھا ڈاکٹر نہیں بن سکتا نا تے توجہ کیتے بغیر ایک بندہ اچھا مسلمان بھی نہیں بن سکتا. حضرات گرامی ساڈے ہاں محافل دی کمی کوئی نہیں، اور جس دور وچوں تسی اور میں گزر رہے ہیں محفل کرنی بڑی مشکل ہے. مہنگائی عروج تے پہنچ گئی، سادہ دیگ بھی پکاؤ تے 12-14 ہزار لگ جاندے، اور پھر محفل نو اچھے انداز نال منانا. جدوں کرونے تو بعد مہنگائی بڑھنی شروع ہوئی تو کئی لوگ کہندے سن جی ہن میلاد دے زیادہ جلسے نہیں ہون گے کیونکہ معاملات بگڑ گئے، مہنگائی زیادہ ہو گئی. میں سنیاں نو سلام عقیدت پیش کردا ہے جنہاں گھر دے لنگر تے کٹائے نے پر میلاد دے پھر بھی ودائے نے. سجاوٹ وچ کوئی کمی نہیں آئی، جلوس اسی طرح نکل رہے ہیں، محفلاں اسی طرح ہو رہی ہیں، اچھے تو اچھا لنگر بھی ملتا ہے. لیکن سوال یہ ہے کہ ایک چھوٹی جی محفل تے بھی 1-2 لاکھ روپیہ خرچ کر دیندے ہو، تساں دین کتنا سکھے ہے. اور محفل تو بعد کچھ چیزاں سامنے رکھو کہ اگر انہاں وچ اضافہ ہویا ہے تو پھر تو محفل دا فائدہ ہے. ساڑھے لوگ کہندے نے جناب پچھلے سال 2 دیگاں سن ہن 4 دیگاں نے، محفل ود گئی ہے، کامیاب جا رہی ہے. کوئی کہندے نے کہ پہلے ایک گلی سجدی سی ہن 4 گلیاں سجدیاں نے، ساڑھا جلوس کامیاب جا رہے ہیں. کوئی کہندہ ہے جناب اساں نے پہلے او خطیب بلایا جنہیں 5000 لیا ہے، ہن اساں لکھ دے کے دے بندہ بلا لیا ہے، یعنی چندہ بھی ساڑھے کول زیادہ، محفل دی سجاوٹ بھی زیادہ. حضرات گرامی یہ چیزاں محفل دی کامیابی دا باعث نہیں. تیری محفل تو بعد اگر فجر دے نمازی ود گئے نے تے سمجھ لویں محفل کامیاب ہو گئی ہے. اگر تیری محفل تو بعد کسے نو قرآن پڑھن دا چسکا پہ گیا تے سمجھ لویں میرے محمد دا قرآن لوگاں نو سمجھ بھی آ گیا ہے. اگر تیری محفل تو بعد کسے دی تنہائی وچ نہ ڈرامے بند ہو کے تے وہ درود پڑھن لگ پیا تے سمجھ لویں ساڈی محفل نے رابطہ مقیم گنبد خضرا نال جوڑ دیتا ہے. تو محفل دا رزلٹ کی نکلیا؟ اسی کیونکہ میلاد مناندے ہاں میلاد سمجھدے نہیں. لوگ کہندے نے کہ بس جلسہ کراؤ تے میلاد، لنگر پکاؤ تو میلاد، سجاوٹ کر دیو تے میلاد، لائٹنگ لگا دیو تو میلاد. لوگ نیا جوڑا سلواندے نے 12 ربیع الاول واسطے، بہت اچھی بات، نئی جتی لے لئی، ایک نالین دا بیج، اور امیر بندے تے آج کل سونے دا بھی بنوا رہے نے، چاندی دا بھی بنوا رہے نے، تے وچ قیمتی موتی بھی لگواندے نے. بندے نے نیا کپڑا بھی لیا، اودے کول دولت بھی سی، انہیں آکھیا 4 دیگا میری طرفوں میلاد دے جلوس دیاں، ایک سٹیج میں سجاواں گا. انہیں پھر بہت تاون بھی کیتا، انہیں جتی بھی چنگی پائی، انہیں کپڑا بھی چنگا پایا، انہیں جھنڈا بھی پکڑیا، انہیں گڈی بھی سجائی. لیکن جلوس پھر دیاں یہ کوئی غریب سامنے آ گیا نا، یہ انہوں ہس کے نہیں ملیا تے پھر میلاد نہیں منایا. اگر غریب نال نفرت دل بچ آ گئی کہ انہوں ملاں گا تے میرے کدرے کپڑے گندے نہ ہو جان، اگر میں کسی غریب دے نال خوش ہو کے مل لیا تو کدرے امیر ویک کے حسن نہیں بائے غریبہ نال بھی مل دے. تو بالا شان والا ہے یا میرا آقا کریم زیادہ شان والا سی؟ جس راتی حضور رب دے مہمان بنے نے نا، اگلی صبح ایک پلیٹ وچ ایک پاسیو رب دا یار کھا رہے ہے، دوجے پاسیو کالا بلال پیا کھاندا ہے. تو میرے آقا نے انسانیت نو عزت عطا فرمائی. میرے بھائیو، میلاد اس چیز دا نام ہے کہ تیرے گھر وچوں اگر لنگر پکے ہے، اگر پورے محلے کھا دے نا، تو کیا ناراض بہن دے گھر بھی گیا کہ نہیں گیا؟ اساں نے میلاد سمجھنا ہے، پھر اساں نے اپنی حفاظت کرنی ہے. ایک شاعر دا شعر عرض کرنا ہے، ذرا توجہ فرماؤ گے. وہ کہندہ ہے کہ حفاظت باغ کی جب باغ کے مالی نہیں کرتے، حفاظت باغ کی جب باغ کے مالی نہیں کرتے تو پھر موسم بہاروں کے بھی ہریالی نہیں کرتے.
زمیندار جدوں زمین وچ ہل چلا کے تے بیج بوندا ہے نا تے بیج بو کے گھر جا کے بے فکر نہیں ہو جاندا جوں جوں بیج تو فصل نکل دی ہے تے بڑھ دی ہے تے پکائی وال جاندی ہے نا اودیاں فکراں ود جاندیاں انہیں وقت تے پانی بھی لگانا ہے انہیں ویکھنا ہے کہ کوئی نقصان دین والی جڑی بوٹی تے اندر نہیں پیدا ہو گئی انہیں اس میں بھی تلف کرنا ہے انہیں ویکھنا ہے کوئی بیماری تے نہیں لگ گئی انہیں وہ بھی سپرے کرنا ہے اگر جاندیاں تانوں کوئی فصل چنگی نظر آئیے نا تے اس بات کی دلیل ہے سائیاں نے راکھی چنگی کیتی ہوئی ہے انہاں نے دھیان چنگا رکھے ہے اگر کسی باغ دا پھل چنگا ہے یہ مطلب ہے مالیاں راکھی چنگی کیتی ہوئی ہے انہاں پرندیاں کولوں بھی بچایا ہے انہاں بیماریاں کولوں بھی بچایا ہے حضرات گرامی ایک باغ ہوندہ ہے جڑا ساڑھے زمینہ تی اگدے نے ایک باغ وہ ہے جنہوں اسلام دا باغ کیا جاندہ ہے ایک باغ سانو کملی والے نے عطا فرمایا ہے اس باغ تے کفر نے سنڈیاں بن کے حملے کیتے نے مگر کفر تے حملیاں کے باوجود اگر مہر علی شاہ جیا پھول لگ گئے تے دا مطلب ہے مالیاں نے راکھی چنگی کیتی ہوئی اس باغ تے اگر داتا علی حجویری جیسے پھول دی مہک آ رہی ہے تو یہ مطلب ہے کہ مالیاں راکھی چنگی کیتی ہوئی ہے اگر معین الدین چشتی اجمیری جیسا پھل ملے ہے تو پتہ چلتا ہے سائیاں نے راکھی چنگی کیتی ہوئی ہے اور جدوں قادیانیت کی سنگی نے حملہ کیتا ہندو اپنا کلچر دا حملہ پیا کرتا ہے عیسائی یہودی طرح طرح دے گستاخی قرآن گستاخی نبی ہر طرح دے حملے پہ کردے نے اسلام طرح طرح دیاں بیماریاں نل گھر گیا مگر اسلام پھر بھی خادم رضوی جیا پھل پیا دیندہ ہے تو یہ مطلب ہے کہ سائیاں دی نظر کرم لگی ہوئی ہے یہ اللہ کا ساڑھے تے کرم ہے نا عارف کھڑی رومی کشمیر فرماندے نے کہ میں اپنے آپ وال دیکھیا میں ہاں کیسا ذرا دیکھو نا سی کون فرماندے نے کہ کلر شور زمین نکاری آہی وانگ خراباں جس زمین وچ کلر شور ہوئے نا اتھے فصلہ نہیں بھی اگ دی کلر شور زمین نکاری آہی وانگ خراباں ایک بہے کڑ پال نہ سکدی لائق قد گلاباں میاں صاحب کہندے نے پھر ملیا مالی تے بنیا والی ملیا مالی تے بنیا والی رحمت پانی لائیوس کلر وچ محمد بخشا باغ بہار بنائیوس پھر جدوں مصطفیٰ کریم آ گئے پھر جدوں آقا نے آپ یاری کی تھی پھر جدوں آقا نے انسانیت نو مقام انسانیت دسیا جس معاشرے وچ تیاں دفن ہوندیاں سن نبی نے بیٹی نو دل دی ملکہ بڑھا کے رکھ دیتا ہے جس معاشرہ دے اندر غریب تے ظلم ہوندا سی حضور نے بلال نو عزتہ دے کے فرمایا تو ٹردہ مکے مدینے چے تیری آواز میں جنت بھی سن کے آ گیا تو میرے آقا نے عزتہ دیتیاں میرے آقا نے زمینہ بدلیاں دلاں دیاں میرے آقا نے پیغام عطا فرمایا تو میلاد دا مقصد یہ ہے اسی بدلیے میلاد دا مقصد صرف ایک جملے وچ سمجھ آ جائے نا تو بڑی بات ہے کہ میلاد کہندے نے تو طبیعت جو نکل کے مصطفیٰ دی شریعت والا جا دیکھو اللہ کریم نے ارشاد فرمایا یا ایوہ الذین آمنوا اے ایمان والو ادخلوا فی السلم کافہ پورے دے پورے اسلام بھی داخل ہو جائے پورے دے پورے اسلام دے اندر داخل ہو جائے پہلے ہے ایمان والو پھر ہے اسلام وچ مومن کون ہوتا ہے جدوں ماں باپ نے سانو بچپن وچ علماء دے سامنے بٹھایا کہ انہاں نو قرآن پڑھاؤ تو استادہ نے قاری صاحب نے نماز دا سبق دیتا کلمے دا سبق دیتا قائدہ پڑھانا شروع کیتا تے نال تو انہوں یاد ہوگے گا نا انہیں ایمان دیاں صفتاں پڑھان دیاں دسیا سی اقرارم باللسان و تصدیقم بالقلب کہ مومن وہ ہوندہ ہے جو زبان نال کوے نا دل او دی تصدیق کرے
زبان اگر کہہ رہی ہے نا کہ میں مصطفیٰ دی غلام ہوں تو دل بھی آکھے ہاں جیدہ نا زبان تے آیا دل تے بھی قبضہ اسی سونے دا میرے دل تے اندر بھی کوئی وصل ہے. تو زبان اور دل دونوں تسلیم کرن کے اسی حضور دے غلام ہوں. تھوڑی جی توجہ دیو گے میں بات سمجھانا چاہتا ہے کیونکہ بندہ سوچ لے کے آوے کہ مولوی آکھے گا کہ تسی خالی میلاد کرو نماز پاویں نہ پڑھو تسی جنتی ہو. تو میرا مزاج اے نہیں, میرا مزاج اے نہیں. میرا مزاج یہ ہے کہ میں طبیعت دی تقریر نہیں کردا شریعت دی تقریر کردا. تو میں بات کھڑیاں کرنیاں نہیں تے سچ دا سودا میرے کولے تے موقع دی مناسبت تے سر لا دیاں گا. سر لان آیا نہیں, میں آیا دین سمجھانا. جدوں دین سمجھ آ جائے نا تو زندگیاں سمجھ جاندی ہیں. اس طرح توجہ کرنا کہ زبان دا اقرار کافی نہیں سی, دل دی تصدیق ضروری کیوں کہی. اے بندہ کہہ رہا ہے جی میں مسلمان ہوں, لیکن کیوں فرمایا دل بھی مننے کہ تو مسلمان ہے. دیکھو جو بات زبان تے آندی ہے نا وہ صرف زبان تے رہندی ہے. کچھ چیزاں ہوندیاں نے جو اپنی حد تک بس ہوندیاں نے, لیکن کچھ چیزاں ہوندیاں نے جنہاں دا فائدہ ساریاں نوں ہوندا. اس نوں سمجھان واسطے عرض کر دیاں تسی اگر اپنے ایک پتر نو دین پڑھاؤ تو ایک پتر دین پڑھدا ہے, تے اگر اپنی ایک دھی نو دین پڑھا دیو تے آن والی اگلی ساری نسل دین پڑھ جاندی ہے. ایک بیٹا اگر دین پڑھے گا نا تے صرف دین بیٹے نے پڑھے ہے, لیکن اگر ایک بیٹی دین پڑھ جائے گی تو پھر آن والی نسل, کیونکہ بیٹی تو اگو اولاد چلنی ہے, انہیں بچے پیدا کرنے نے, انہیں بچیاں نو لوریاں دینیاں نے, انہیں بچیاں نو دودھ پلانا ہے. اگر بیٹی کول دین نہیں ہوئے گا تے گانے سن کے دودھ پلائے گی, اگر دین پڑھیا ہوئے گا تے لوریاں بھی محمد دے قرآن دی آیتاں دیاں دے گی. اگر انہیں دین پڑھیا ہوئے گا تو اپنی بیٹی نو انڈیا دے ڈرامے دی لڑکی دی کاپی نہیں کرائے گی, سیدہ عائشہ صدیقہ دی کاپی کرائے گی اور سیدہ فاطمہ زہرا دی کاپی کرائے گی. تو بیٹا ایک دین پڑھے ہے تو وہ خود پڑھے ہے, بیٹی نے پڑھے ہے تو آن والی نسل قرآن دیاں لوریاں لوے گی. اس نو میں مثال نہیں سمجھا دینا. حضرت بابا فرید الدین گنج شکر چھوٹی جی عمر ہے, محلے دیاں عورتاں آپ دی والدہ کو لا کے کہندیاں نے فرید دی ماں ایک گل تے دس, اسی پنڈ دی زمین چو پانی دا نلکا کھوہ ہے, اودے وچوں سارے پانی پیندے نے, اسی زمین چو فصل اگدی ہے, سارے اسی کنک دا آٹا کھاندے نے, ایک فضا بھی سانس پہ لیندے نے, مگر تیرے اور ساڑھے پترہ میں جو فرق کیوں ہے؟ آپ دی والدہ نے فرمایا کیسا فرق؟ انہاں نے کہا کہ اسی دیکھ دیاں ہاں ساڑھے جدوں گلی ڈنڈے دی تیاری کر رہے ہوندے نے, تیرا فرید ادوں نماز دی تیاری کر رہے ہوندے. ساڑھے بچے جدوں طرح طرح دیاں غیبتاں کر رہے ہوندے نے, تیرا پتر ادوں محمد تے درود پڑھ رہا ہوندا ہے. تیرا بیٹا نماز پڑھ دے, تیرا بیٹا درود پڑھ دے, تیرا بیٹا گالی نہیں دیندا, ساڑھے بچے گالیاں دیندے نے, اتنا فرق کیوں ہے؟ آپ نے فرمایا تہاڈی گل مینوں سمجھ آ گئی, یہ پانی دا کمال نہیں, دانیاں دا کمال نہیں, یہ جو تہاڈے سامنے کھڑی ہے نا یہ فرید دی ماں دا کمال ہے. انہیں پوچھیا تیرا کی کمال ہے؟ فرمایا اللہ دی قسم 2 سال جیڑا دودھ پلایا ہے کدی بغیر وضو دودھ نہیں پلایا. فرید دودھ پیندا سی, میں رب دے قرآن دی تلاوت کریا کردی سا, یہ دودھ پیندا سی, میں نبی تے درود پڑھیا کردی سا. وضو کر کے دودھ پلان دا فائدہ اے ہے, قرآن پڑھ کے دودھ پلان دا فائدہ اے ہے کہ میرے بیٹے نو رب نے اپنی بندگی دا ذوق عطا فرما دیتا. تو زبان اگر کہے کہ میں مسلمان ہاں, کیا دل بھی مان رہے ہیں؟
میں دعوت فکر دینا. تو زبان نہ لاکھیا غلامی رسول میں موت بھی قبول ہے. تے دل نماز ویلے تینوں مسجد نہیں لے جاندا تے جیڑا پکھے تھلے 2 سجدے قبول نہیں پیا کردا وہ موت خاک قبول کرے گا. دل ایسی چیز ہے کہ دل وچ جو چیز بہ جائے وہ پھر پورے جسم وچ پھیل دی. جس طرح ماں دیندار ہوئے نا تے اولاد وچ دین پھیل دے. جس طرح ماں دیندار ہوئے. گجرانوالہ دے اندر ایک امیر آدمی نے انہاں دے 3 بیٹے نے تے 3 حافظ نے. وہ دنیا دار نے لیکن 3 بیٹے حافظ ہیں. تو بڑی حیرانگی ہوئی کہ انہاں دے اپنے کاروبار نے اللہ نے دولت بڑی دیتی زمینہ بڑیاں دیتیاں لیکن بیٹیاں نو قرآن دا حفظ ضروری کیوں سمجھیا. تو پتہ چلیا کہ انہاں دے گھر جو بیوی ہے نا وہ قرآن دی حافظ ہے. تو جدوں بچیاں نو دودھ پلاندیاں ماں قرآن دی منزل پڑھے تے پھر پترا نو قرآن پڑھن دا شوق تے آ جاندا ہے نا. تو اسی طرح دل ہے. دل جو چیز قبول کر لوے نا پورا وجود او کر دے. میری بات سمجھ رہے ہو نا. کیونکہ سمجھان واسطے لیکچر دینا پیندا ہے. سمجھان واسطے تعلیم دینی پہندی ہے. ساڈا مسئلہ یہ بن گیا کہ دنیا دی جہالت ساڈے سٹیجاں تے قابض ہو گئی. جتنا بڑا جاہل ہوئے گا وہ دی ڈیمانڈ بھی اتنی زیادہ ہو گئی. اور پھر لوگاں دی طبیعت ویکھ کے تقریر کرن گے. یہی وجہ ہے کہ نعرے تے لگ جاندے نے مگر فجر دیاں صفا نہیں بدیاں. تو لیکچر دینا پوے گا بات سمجھانی پوے گی. اور اقبال کہندا ہے خادم رضوی ضرور سمجھاویں ذرا نم ہو تو یہ مٹی بڑی زرخیز ہے ساکی. تو بات کر کے ویکھی اسی زمین وچوں ممتاز قادری بھی پیدا ہو جائے گا. تو بات کر کے ویکھی اتھوں علم و دین بھی پیدا ہو جائے گا. تو بات کر کے ویکھی جس ملک دے اندر چائے دی پیالی تے وکن والے بندے ملن گے اتھے محمد دے نام تے 22,000 شیل کھا کے خادم رضوی بھی کہے گا کروں تیرے نام پہ جان فدا. نہ بس ایک جان 2 جہاں فدا 2 جہاں سے بھی نہیں جی بھرا کروں کیا کروڑوں جہاں نہیں. گل انہوں سمجھو میری کوشش ہے جی میں بندہ ڈسپرین کھول کے پیندا ہے نا میں تھوڑے جی نا تانوں سبق کھول کے پلاواں. تھوڑی جی توجہ کرنا تاکہ میں بات سمجھا سکاں. اور مینوں ساریاں دی تے نہیں ایک بندہ بھی سیدھا ہو کے اٹھ گیا نا تو میری بخشش دا سامان بن جائے. ایک بندہ بھی. حضرت منصور بن عمار ایک ولی کامل ہوئے نے. آپ دے وصال تو بعد آپ دے بیٹے کہندے نے میں نے خواب وچ دیکھیا. پوچھیا ابا جی کی بنی؟ فرمایا میرے رب نے مینوں قبر وچ بغیر حساب و کتاب معاف کر دیتا ہے. تو میں پوچھیا کہ معافی دی وجہ کیڑا عمل؟ فرمایا پتر میں گیا نا جدوں قبر وچ فرشتیاں بٹھایا سوالات یہ شروع ہو ہی نہیں سن. اللہ نے فرمایا انہوں جنت دے دیو معاف کر دیو انہوں سوال و جواب دی بھی لوڑ نہیں. میں عرض کیتی مالک تیریاں بڑیاں مہربانیاں پر وجہ تے دس دے اتنا کرم کس وجہ تو ہویا. آواز آئی تو ایک دن تقریر کر رہا سی تو میری رحمت دیاں گلاں پیا کردا سی تو میرے کرم دیاں باتاں پیا کردا سی. اس محفل وچ ایک اے جیا بندہ بھی سی جنہیں نماز کدی نہیں سی پڑھی جنہیں میری بارگاہ بھی سجدہ کدی نہیں سی کیتا. تیریاں گلاں انہوں چنگیاں لگ پیاں تیریاں گلاں سن کے وہ میری بارگاہ بھی جھکن لگ پیا. وہ ایک ناراض دی میرے نال صلح کرائی سی جا اودے سجدیاں دے صدقے میں تنوں معاف پیا کردا. تو دل وچ بات دا آنا ضروری کیوں ہے؟ یہ تہاڈا میرا جڑا جسم ہے نا یہ سمجھو ایک سلطنت ہے اور اس سلطنت دا وزیر اعظم ہے دل. وزیر اعظم ہے دل. بندہ بھاویں 2.5 فٹ دا ہوے بھاویں 6 فٹ دا ہوے باو کہندے نے دل دریا سمندروں ڈونگے
کون دلاں دیاں جانے ہوئے. یہ بہت بڑی ایک سلطنت ہے. تو دل اس سلطنت دا وزیر اعظم ہے. ہن وزیر اعظم دے ماتحت سارے وزیر ہوندے نے. وزیر خوراک وہی کرنا ہے جو وزیر اعظم کہے گا. وزیر قانون وہی کرنا ہے جو وزیر اعظم کہے گا. اگر کوئی چھوٹا وزیر کرپٹ ہے نا تو دا مطلب ہے بڑا وزیر اعظم بھی خراب ہے. اگر کوئی وزارت والا 2 نمبری کر رہے ہے تو دا مطلب ہے کہ وزیر اعظم 2 نمبری پہ کردا ہے. اور وزیر اعظم تو بڑا ہوندا ہے بادشاہ صدر بادشاہ ملک دا بادشاہ وہ بڑا ہوندا ہے. تو وزیر اعظم بادشاہ کو لو ہدایت لیندا ہے. وزیر اعظم نیچے وزیراں نو ہدایت دیندا ہے. ہن ذرا اپنی سلطنت ول ویکھو. ہاتھ وزیر محنت نے, اکھاں وزیر قانون نے, زبان وزیر نشریات ہے, قدم وزیر مواصلات نے, میدا وزیر خوراک ہے. اگر تیرا وزیر اعظم بے ایمان ہو گیا تو اکھاں قانون توڑ کے غیر محرم نو بھی دیکھن گیا, زبان جھوٹ بھی بولے گی, غیبت بھی کرے گی, قدم کنجری دے اڈے وال بھی جان گے, سینمے وال بھی جان گے. ہن وزیر اعظم درست کر تے پورا عملہ ٹھیک ہو جائے گا. ادا طریقہ اے ہے کہ وزیر اعظم نو کلا نہ رہن دے, انہوں کسی بادشاہ دے حوالے کر دے. ادا طریقہ اے ہے انہوں شریعت دیاں لگاماں پا کے سونے محمد دی غلامی بھی دے دے. اس دا بادشاہ مدینے والا بنا دے. جدوں دل تے حکمرانی مدینے والے دی ہوئے گی. ہن اکھاں ویکھن گیاں ضرور مگر کنجریاں نو نہیں, ودھا دا مکھڑا ویکھن دی خواہش کرن گیاں. ہن قدم چلن گے ضرور مگر وہ کسی گناہ وال نہیں جان گے, تینوں تہجد دے مسلے وال لے کے آ جان گے. ہن زبان بولے گی ضرور مگر غیبت نہیں کرے گی. ہن انہوں درود دے چسکے پہ جان گے. جدوں غلامی رسول وچ دل آ جائے گا تو دل وزیر خوراک میدے نو کہے گا اندر حلال ہی جانا چاہیے, حرام نہیں جانا چاہیے, کیونکہ بادشاہ حرام کھان دی اجازت نہیں پیا دیتا. تو حضور آئے نے اللہ دا پیغام دینا واسطے. دیکھو اللہ کریم ارشاد فرماندا ہے وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ. محبوب بھیجیا تا ہے کہ تانوں پاک بھی کرے اور کتاب و حکمت دی تعلیم بھی دے. اللہ دی طرف بلائے. دیکھو کسی شاعر نے اسی بات کو سمجھایا ہے کہ حضور دا میلاد ہویا کیوں. شاعر نے بڑی پیاری بات کی تھی. وہ کہندے نے کہ بزم کونین سجانے کے لیے آپ آئے. بزم کونین سجانے کے لیے آپ آئے. شمع توحید جلانے کے لیے آپ آئے. ایک پیغام جو ہر دل میں اجالا کر دے. ایک پیغام جو ہر دل میں اجالا کر دے. ساری دنیا کو سنانے کے لیے آپ آئے. ایک مدت سے بھٹکتے ہوئے انسانوں کو ایک مرکز پہ بلانے کے لیے آپ آئے. نہ خدا بن کے ابلتے ہوئے طوفانوں میں کشتیاں پار لگانے کے لیے آپ آئے. حضور آئے تربیت دین, حضور آئے اصلاح کرنا. اور دیکھو جس معاشرے بھی تواڈے میرے آقا آئے نا, پوری دنیا وچوں سب نالو اکھڑ قوم اوسی. اتنی جہالت کہ غلام اگر مالک دی جتی دھوپ وچ ویکھدا ہے اور چک کے چھاں وچ رکھدا ہے مالک دی اجازت تو بغیر, تے مالک اس نو کوڑے ماردا ہے کہ تو میری اجازت تو بغیر میری جتی نو ہاتھ کیوں لگایا. اتنی جہالت کہ 2-4 کلو اگر بڑا گوشت ضروری ہے
تے پورا جانور تو ذبح نہیں ہوتا، تو جس جگہ تو مرضی زندہ جانور دا گوشت کٹ لیندے نے. عورت نو پیر دی جتی سمجھیا جاندہ ہے، مگر میرے مصطفیٰ نے سارا نظام ہی بدل کے رکھ دیا. میرے پائیو غلاماں نو حضور نے عزتاں دے دیتی ہیں. حضور آندے گئے نا تو کائنات دا نظام ہی بدل کے رکھ دیا. حضرات گرامی دیکھو، میری آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم او عرب دا معاشرہ کہ جتھے غریب دا تے کوئی خیال ہی نہیں کرتا. آؤ تو انہوں ایک واقعہ سناواں کہ میرے مصطفیٰ دی تربیت اور تعلیم اور حضور نے کس طرح اپنے غلاموں نے ایک سوچ دیتی. حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ فرماندے نے، میں مسجد نبوی تو نماز پڑھ کے نکلیا، گلی کی گھر دا دروازہ کھلا سی تو میں گزردیاں دروازے وال دیکھیا نا تو سین وچ چارپائی بچھی ہے. ایک ضعیف العمر عورت چارپائی تے بیٹھی ہے، اکھاں تو نابینی. فرماندے نے میرے قدم رک گئے، میں دروازے تے دستک دیتی. نابینی مائی نے پوچھیا کون ہے؟ میں کہیا عمر. اس کے کہندی یہ غریباں دا مقدر نہیں جاگ پیا، نبی دا مرید بھی اور نبی دی مراد بھی عمر میرے گھر آ گئے. اللہ اکبر کبیرہ. اگے میں سن رہا سا نا، بڑی پیاری نات دا شیر سی، دلے بے چین نو چین دی لوڑے تے مینو میم تے این دی لوڑے. بہت سونا شیر ہے، پر کدی انج بھی پڑھ لیا کرو، دلے بے چین نو چین دی لوڑے، میم نے کیا الف نو این دی لوڑے. میم نے کیا الف نو، کیونکہ میرے مصطفیٰ نے ہاتھ چک کے کیا سی، ربا اسلام طاقت تاں پاندہ ہے جے عمر اسلام قبول کر لوے. میم نے کیا الف نو این دی لوڑے، کیونکہ این علی والا ہووے پھر بھی کلیجے ٹھنڈ پہندی ہے، این عمر والا ہووے پھر بھی کلیجے ٹھنڈ پہ جایا. تو فاروق اعظم کہندے نے مائی نے کیا اندر آ جاؤ. میں اندر چلا گیا. مائی دے کول وہ چارپائی تے بیٹھی سی، وہ کول چارپائی تے ایک پلیٹ پئی ہے جدے چ روٹی اور کھجور پئی ہے، قریب پانی دا گھڑا بھریا پیا ہے. مائی دے گھر وچ جھاڑو بڑا سونا جیا لگا ہوا ہے، کپڑے بڑے صاف. فرماندے نے کچھ دیر میں بیٹھا تو گلاں ہویاں. میں پوچھیا کہ گھر وچ اور کون کون رہندا ہے؟ انہیں آکھیا عمر خامد شہید ہو گیا ہے ایک جنگ دے اندر، اولاد مقدر وچ نہیں، بس میں تنے تنہا رہنی ہے. فاروق اعظم کہندے نے میں کہیا اماں تو تے اکھاں تو انی ہے، اگر تو اکیلی رہندی ہے تے پھر گھر وچ جھاڑو کون دیندا ہے؟ یہ روٹی تے کھجوراں تے پانی یہ سارا انتظام کون کردا ہے؟ تیرے کپڑے کون دھوندا ہے؟ تو مائی نے کہا عمر جدوں دا خامد شہید ہویا ہے اس دن تو لے کے اج تک ہر روز راتی ایک بندہ میرے گھر ہوندا ہے، جھاڑو بھی دے دیندا ہے، پانی دا گھڑا بھی تازہ بھر کے دے جاندا ہے، روٹی کھجور بھی رکھ جاندا ہے، دوجے تیسرے دن نا مینوں کپڑے دھو کے بھی دے جاندا ہے. پر گل بات کدی ہوئی نہیں، میں جاندی نہیں وہ ہے کون. فاروق اعظم کہندے نے میں حیران ہو گیا، مدینے کیڑا فرشتہ رہندا ہے جیڑا غریباں نال اتنا پیار پیا کردا ہے کہ غریباں دے گھر جھاڑو بھی دیندا ہے مگر پتہ کسے نوں نہیں. فاروق اعظم فرماندے نے میں مائی دے گھروں نکل پیا، پر میں دل وچ پکا تہیا کر لیا اج راتی بندہ پکڑنا ہے، ٹریسٹ کرنا ہے، اج راتی ویکھنا ہے غریباں دے گھر جھاڑو کون دیندا ہے. فرماندے نے عشاء دی نماز پڑھ کے میں مائی دے گھر ایک کونے چھپ گیا. مائی نو دسیا نہیں کیا جو میں تیرے گھر چھپنا ہے، میں تے بندہ پکڑنا سی. فرماندے نے درود پیا پڑھا، رات بیت دی جا رہی ہے. جدوں ادھی رات دا وقت ہویا مدینے دی گلیاں سناٹا چھا گیا، لوگ گھراں وچ جا کے سو گئے. میں دیکھیا مائی دے گھر دا دروازہ کھلا، ایک بندہ داخل ہویا، جھاڑو پکڑے ہے، اندھیرا سی. میں ہولے ہولے قریب ہویا، میں غور نال ویکھیا تے ابو بکر صدیق نے جھاڑو پکڑے ہے، مائی دے گھر وڑیا.
ਝਾੜੂ ਦੇਣ ਲੱਗੇ ਨਾ, ਉਮਰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਮੈਂ ਜੱਫਾ ਮਾਰ ਕੇ ਆਖਿਆ ਯਾਰ ਅਬੂ ਬਕਰ ਤੂੰ ਮਾਈ ਦੇ ਘਰ ਕਦੋਂ ਦਾ ਕੰਮ ਪਿਆ ਕਰਨਾ। हजरत अबू बकर दी हिचकी बंद गई। इस डेरे और वसनाल और गिरदो निवा तो आने वालों रो के किया उमर जिवें अज तू बंदा पकड़न वास्ते छुपया सी ना, मैं भी एक दिन बंदा तलाश करने वास्ते छुपया सा कि कौन माई दा काम करदा है। अद्धी राती मैं वेखिया कमली वाले ने झाड़ू पकड़िया ते माई दे घर तशरीफ लैके आए। हुजूर झाड़ू देन लगे तो मैं कदम पकड़ के आखिया आका तुसी दे घर काम क्यों करदे हो। फरमाया अबू बकर एक गरीब, फिर नाबीना, फिर ज़ईफ, इदी ना औलाद, खामद शहीद हो गया है ते जिदा कोई ना होवे ना उदे ही ते मैं मुहम्मद होंदा वां। जिदे दुख कोई ना वंडावे उदे दुख ते मैं ही वंडाया करदा वां। मैंने अर्ज कीती सोहणिया फिर ये ड्यूटी मैं करांगा, मैनू हुक्म दियो। हुजूर ने फरमाया पर याद रख जब तक माई जूंदी है ना घर गंदा होण देना है ना इनू भुखियां सौण देना है। मैं इसे सेन विच खलो के वादा कीता सी आका मैं इहदी हिफाजत करांगा, मैं इहदे घर दा काम करांगा। ऐ उमर हुजूर दा विसाल हो गया, अबू बकर फिर भी अपनी ड्यूटी पिया करदा है। आज पहला तू बनना है जिसने मैनू पकड़िया है। ऐ उमर चल मैं तेरे को एक वादा लेना चाहता है, मैं जब तक जिंदा हाँ अगर माई दी जिंदगी होई तो मैं इहदे काम करांगा, और अगर माई तो पहले अबू बकर दुनिया छोड़ जाए तेनू जदों खबर पहुंचे ना माई जूंदी है ते अबू बकर फौत हो गया है, फिर तू माई दे घर दा निजाम संभालना है। इनू पानी भी लिया के देना है, इनू खजूरां भी देनियां ने, इहदे गंदे कपड़े भी धोने ने, इहदे घर दे बर्तन भी धोने ने, इहदे घर भी सफाई भी करनी है। उमर कहंदे ने फिर मैं वादा कीता। हाफिज अबू नुऐम ने भी इशारतन लिखिया है कि मदीने विच दो घर ऐसे सन जिन्हां घरां विच अद्धी राती उमर बैठ के बर्तन धोंदा सी। ये उमर है जेड़ा खत लिखे ते रुके होए दरिया भी टुर पैंदे ने। ये तरबियत मुहम्मदी दा असर है। मेरे आका ने दिलां दियां जिंदगियां बदलियां, हर बुराई को दिया देश निकाला जिसने, हर बुराई को दिया देश निकाला जिसने, आदमियत को नई तर्ज पे डाला जिसने, जगमगाते हुए इंसान को संभाला जिसने, कर दिया मशरक को मगरब में उजाला जिसने, उसी इंसान को महबूबे खुदा कहते हैं। नाम सुनते हैं तो सब सल्ले अला कहते हैं। तो हजरात गिरामी मीलाद मनाने का मकसद यह है कि असी मीलाद वाले दा पैगाम समझे। जिस जगह से और बहुत सारे पैगाम ने उस जगह से मौजूदा दौर के तकाज़ियां के मुताबिक मेरे आका ने एक ये भी पैगाम दिता है कि अना खातमुन नबीय्यीन, कि मेरे बाद कोई नबी नहीं। किसी नई चीज की जरूरत उदों पैंदी है कि पहली चीज वो जरूरत पूरी ना कर सके। अगर पहली चीज तो जरूरत पूरी हो रही है ना तो फिर नई चीज की जरूरत है। मेरे आका करीम ने फरमाया कि रब ने ना मैनू भेज के नबूवत दे बूहे नू ताला मार दिता। तुसी पढ़ो कुरान पाक, किताबां पढ़ के देखो, जितने भी अंबियाए किराम आए उन्होंने अपनी कौम तक अल्लाह दा पैगाम पहुंचाया, और किसी ना किसी मौके ते आने वाले नबी दा जिक्र भी कर दिता कि मेरे बाद भी कोई आएगा। और हर नबी ने अपने तो बाद आने वाले नबी दा जिक्र भी किया, ते हर नबी ने आमिना दे लाल दे तज़किरे भी किए। हजरत ईसा अलैहिस्सलाम ने जदों अपनी कौम दे सामने तुहाडे मेरे रसूल दियां गल्लां कीतियां ना, ते हर मुरीद नूं अपना पीर चंगा लगदा है ना, ते हर उम्मती नूं अपना नबी चंगा लगदा है। तो गल्लां सुन के कहा ऐ ईसा वो आने वाला तुहाडे नालों भी ज्यादा शान वाला होवेगा।
تو انجیل برنباس دے اندر موجود ہے. عیسیٰ علیہ السلام فرماندے نے او ایڈیاں شاناں والا ہے کدی او دی جتیاں دے تسمے کھولن دا موقع مریم دے پتر نو مل جائے تو زندگی دی معراج نصیب ہو جائے. او دے نالین دے تسمے کھولن دا موقع مل جائے. اعلیٰ حضرت فاضل بریلی نو جدوں حضور دے نالین دی تصویر ملی نا تے نبی پاک دے نالین دا نقشہ ملیا. احمد رضا نے نقشہ سر تے رکھیا کیا اے او نقشہ ہے اے اس نالین دی بات ہے جدا ذکر عیسیٰ علیہ السلام نے کیتا ہے کہ تسمے کھولن دا موقع مل جائے. احمد رضا سر کے رکھ کے کہندے نے جو سر پہ رکھنے کو مل جائے نال پاک کے حضور تو پھر کہیں گے کہ ہاں تاجدار ہم بھی ہیں. کہ دنیا دے سونیاں دے تاج سر تے آن تے حکومتاں نہیں نبی دا نالین سر تے آ جائے تو اسی دنیا دے تاجدار بن جاؤں. تو ہر نبی نے آن والے نبی دی بات کی تھی. توڑے میرے نبی نے جدوں بھی محفل سجائی تھی آخر تے فرمایا انا خاتم النبی لا نبی آبادی لا رسول آبادی. نہ کوئی میرے تو بعد رسول ہے نہ کوئی میرے تو بعد نبی ہے. اس تو پہلے دیکھو ہر دور دی کچھ نہ کچھ ضرورت سی. جدوں بہت ساریاں بیماریاں دے مسائل سن تو حضرت عیسیٰ علیہ السلام دا دور سی کہ مریض آندے نے نہ آپ ہاتھ پھیر دے جاندے نے وہ ٹھیک ہو جاندے نے. یونانی حکیم کہندے سن کہ اسی بڑے پاورفل ہاں لیکن انہاں کول کوڑ دی مرض دی بھی دوا نہیں سی تے اندھے دی اکھاں دی بھی دوا نہیں سی. تے عیسیٰ علیہ السلام اس دور وچ آ کے انہاں دے سارے فلسفے غلط ثابت کر دیتے. ہاتھ لاندے نے کوڑی بھی ٹھیک ہو جاندا ہے اکھاں تے ہاتھ رکھ دے نے رب اندھیاں نو بھی اکھاں عطا فرما دیندا. ابری الاکمہ والابرصہ کہ اندھیاں نو اکھاں بھی ملدیاں نے تے مادر ذات اندھے اکھاں بھی لیندے نے تے کوڑیاں دا کوڑ بھی دور ہو جاندا ہے. ایک دور سی کہ جدوں جادو بڑے عروج تے سی سامری جادوگر دا جادو تے لوگ جادو کو لو بچن واسطے بڑے پریشان سن. بادشاہ نے سرکاری طور تے فرعون نے جادو رکھے سن. اس ماحول وچ نہ رب نے حضرت موسیٰ نو کلیا تے جدوں سپاہیاں نے جادوگراں نے رسیاں سٹ کے سپ بنائے نا تے اللہ نے فرمایا تم ہی ڈنڈا سٹ. تے رب دے نبی نے جدوں ڈنڈا سٹیا تے سپ بنیا ہی نہیں خالی وہ باقی سپاں نو کھا بھی گیا. تے پھر آپ نے آسا مار کے پانی چو پتھر بھی کڑیا تے آسا مار کے پانی وچوں راہ بھی کڑیا. یعنی ہر دور دی ضرورت سن. ایک دور سی نا جدوں لوگ موسیقی اور آواز تے ناز کر دے سن تے رب نے حضرت داؤد نو سونی آواز نال کلیا. لہنے داؤدی مشہور سی کدرے لوگاں نے کیا جی پتہ نہیں زمین تے اساں ویکھیے آسمان دی کیا چیز ہے. تو حضرت ابراہیم علیہ السلام آئے فرمایا لوگوں مینوں رب نے زمین دی بادشاہی بھی دکھائی ہے تے آسماناں دی بادشاہی بھی دکھائی ہوئی ہے ہر دور دے اندر. لیکن لوگ کدی کدھر جاندے نے کدی کدھر جاندے نے. چھوٹیاں دکاناں ہون نا کسی تو تسمہ ملدا ہے تے کسی تو تسمہ نہیں ملدا. کسی تو نسوار ملدی ہے تے کسی تو نہیں ملدی. کسی تو دودھ ملدا ہے تے کسی تو انڈے ملدا ہے. اور اگر گراں وچ ایک بڑا سپر سٹور بنا دیتا جائے کہ جتھے تسمے بھی ملن جتھے جتیاں بھی ملن جتھے گڈیاں دے سودے بھی ہو جان تو پھر کدھر اور جان دی ضرورت نہیں رہندی. رب نے اپنے بندیاں تے کرم کیتا فرمایا ہن در در نہیں پھراواں گا ہن اپنا یار محمد پیا دینا ہے. ہن ہر چیز ایتھے ملے گی. ایدے اشارے نال چاند ٹوٹدا بھی نظر آئے گا. ایدے حکم تے پتھر بولدے بھی نظر آن گے. ایدے قدماں تے گونگیاں نو گلاں بھی ملن گیاں. کائنات دا ہر ذرہ ایدی انگلیاں تے رقص کرے گا. پوری دنیا دے جادوگر مل کے دل لا لین میرے محمد کل آن والے قرآن دی ایک آیت دا مقابلہ بھی نہیں کر سکتے. تو تمام چیزاں دی ضرورت در مصطفیٰ تے پوری ہو گئی. اور فرمایا مینوں رب نے ساریاں وال نبی بنا کے بھیجے.
کوئی کالا ہے میں اودے ول وی نبی، کوئی گورا ہے میں اودے ول وی نبی، کوئی پاکستان رہندا ہے، ہندوستان رہندا ہے، انگلستان رہندا ہے، میں اودے ول وی نبی، کوئی قبرستان رہندا ہے تے میں اودے ول وی نبی، سب ول میں نبی بن کے آ گئے ہیں، لا نبی آبادی۔ حضور ضیاء الامت جسٹس پیر محمد کرم شاہ الازہری رحمت اللہ علیہ آپ فرماندے نے کہ اسلام دی عمارت دو ستونہ تے کھڑی، دو ستون نے، دو پلر نے جنہاں تے اسلام دی پوری عمارت کھڑی ہے۔ فرماندے نے ایک پلر نو توحید کیا جاندہ ہے اور دوجے نو عقیدہ ختم نبوت کیا جاندہ ہے۔ اتھے رسالت نہیں کیا، عقیدہ ختم نبوت کہ نبی نو نبی مننا ہے اور ایسا مننا ہے کہ مصطفیٰ تو بعد کوئی نبی نہیں۔ کوئی آکھے گا تے دجال ہے، جھوٹا ہے، بے ایمان ہے، وہ نبی نہیں ہو سکتا۔ اس عقیدے دی اساں نے پہرے داری دینی اور اس عقیدے واسطے سانو علماء نے، آئمہ نے، اولیاء نے دسیا ہے کہ جدوں اس عقیدے دی بات آوے تو پھر دنیا نو دسنا ہے کہ گردن اتے جیڑا سر رکھیا ہے نا اے نبی دی عزت تو قربان کرنے واسطے رکھیا ہو گیا۔ اللہ حضرت فاضل بریلی فرماندے نے بس تیرا انداز ہی ہونا چاہیے، انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام، للہ الحمد میں دنیا سے مسلمان گیا۔ عقیدہ ختم نبوت دا ہونا کتنا ضروری ہے۔ بعض لوگ کہندے نے جناب قادیانیہ دے متعلق تھوڑا جیا نرم ہو جاؤ۔ جتنے بھی غیر مسلم ساڈے پاکستان وچ رہندے نے نا سب نو انہاں دے حقوق ملدے نے۔ ہندو اپنی ہولی بھی کر دے، مندر بھی بنائے ہوئے نے، عبادت بھی کر دے نے، عیسائی اپنے گرجے بھی بنائے ہوئے نے، وہ اتوار نو بلکہ شہران دے اندر اگر گرجا ہے تو باقاعدہ ٹریفک پلان دیتا جاندہ ہے، باقاعدہ انہاں دی حفاظت کیتی جاندی ہے۔ کسی جگہ سے بھی اگر وہ 25 دسمبر نو اپنی عید مناندے نے تو کوئی انہاں تے پابندی نہیں۔ عیسائی رہندے نے، یہودی اگر رہندے نے، کس سکھ رہندے نے، تمام نو آزادی۔ کتنے سکھاں دے گردوارے نے کہ پورے علاقے وچ مسلمان نے لیکن انہاں دے گردوارے دی سرکاری طور تے حفاظت ہو رہی ہے۔ پنجا صاحب دیکھ لو، ادھر کھیوڑے دی طرف دیکھ لو، کٹاس دے کول کتنے ہندوان دے تو انہاں دے معاملات نے، ادھر تسی ننکانہ صاحب دیکھو کہ سکھان دی کتنیاں چیزاں سنبھالیاں ہویاں نے، انہاں دے مذہبی معاملات وچ جدوں وہ ایام آندے نے تو انہاں نو پورا پروٹوکول دتا جاندا ہے۔ کوئی غیر مسلم رہندا ہے، مرزائیاں نے اگر اس طرح رہنا ہے تو پہلے کہن کہ اسی مرزائیاں آمدی نہیں۔ یہ یاد رکھو محمدی بھی اسیاں تے آمدی بھی اسیاں۔ او پاکستان دے قانون دے مطابق اپنے آپ نو غیر مسلم منن تے پھر جس طرح مرضی اپنی عبادت کرن۔ آزان مسلمانہ دا شعار ہے، اگر ہندو آزان نہیں دے سکتا، عیسائی نہیں دے سکتا تو قادیانی کتھوں دے سکتا؟ جمعہ مسلمانہ دا ہے، اگر ہندو جمعہ نہیں پڑھتا، یہودی نہیں پڑھتا، سکھ نہیں پڑھتا تو قادیانی کی میں پڑھ سکتے؟ اگر انہیں جمعہ پڑھنا ہے تو پہلے کہنا پوے گا محمد تو بعد نبی کوئی نہیں۔ اور ساڑی قوم نو یہ مسئلہ سمجھ نہیں آ رہا، جو بیٹھے نے نا جنہاں کول تھوڑا جیا پیسہ آ جاندہ ہے اور پھر ذرا امیر طبقے ہوندے نے، وہ کہندے نے تھوڑا جیا نرم۔ ایک بزرگ نے اپنی بات لکھی، میں حوالہ موجود ہے میرے کول، کتاب دے اندر موجود، زبانی سنی سنائی بات نہیں کردا۔ حضور فرماندے نے جیڑا سنی سنائی تے گل یقین کر لوے وہ تے جھوٹا ہونے واسطے ہی کافی ہے، یعنی تحریرن بات موجود ہے۔ بزرگ فرماندے نے بہت بڑے ولی کامل کہندے نے میں نے خواب دیکھی، حضور دی زیارت ہوئی،
اور میں نے زیارت کردیاں پوچھیا آقا اگر کوئی بندہ آپ دا امتی ہے وہ آپ نو خاتم النبیین بھی مندہ ہے، آپ دا کلمہ پڑھدا ہے، نمازاں روزے حج زکات تمام معاملات کردا ہے اور کہندا بھی ہے کہ تواڈے بعد نبی کوئی نہیں، لیکن قادیانیاں دے متعلق تھوڑا جیا نرم رویہ رکھدا ہے۔ حضور نے اتنی بات سنی تو چہرے تے جلال آ گیا، فرمایا لوگاں نو دس دے جو مینوں خاتم النبیین بھی مننے اور ہر قسم دی عبادت بھی کرے، اگر مرزیاں واسطے ریت دے ذرے جتنا بھی نرم گوشہ رکھے او قیامت والے دن میری شفاعت دی امید نہ کرے، انہوں قیامت والے دن میری شفاعت نہیں ملے گی۔ اور تاجدار گوڑلا فاتح قادیاں خواجہ خواجگاں کہ جدی ٹکر جدوں مرزے نال پئی تے مرزے سمجھیا کوئی عام جیا بندہ ہے، تے پھر جدوں آپ بادشاہی مسجد لاہور پہنچے تو دنیا بڑی سی تو مرزا ادوں نہ پہنچیا تو مرزے دے چیلے آ گئے کہن لگے جی انہوں اپنی جان دا خطرہ ہے، بندے بہت زیادہ نے، تو آپ نے فرمایا اے گل کہنے ہی پیا دسدا ہے جھوٹا ہے، جیڑا نبی ہوندا ہے نا فرعون دا دربار ہوئے نبی پھر بھی کلا کھلوتا ہوندا ہے، نمرود ہوئے تے نبی پھر بھی اکیلا کھڑوتا ہوندا ہے، نبی نو صرف رب دا خوف ہوندا ہے، بندیاں دا خوف نہیں ہوندا، بکواس کردا ہے۔ انہاں کہا جی انج کردے ہاں سورہ فاتحہ دی عربی وچ تفسیر تسی بھی لکھو تے مرزا بھی لکھدا ہے، علماء چیک کرنگے جدی تفسیر اچھی ہوئی او سچا، فرمایا پھر انج نہیں کرنی، وہ کہندا ہے میں نبی ہاں، میں کہنا ہے میں نبی دے غلاماں دا غلام ہاں، کاغذ قلم وہ بھی رکھ دے وے، کاغذ قلم میں بھی رکھ دینا ہے، وہ اپنی قلم نو حکم دے وے، میرے علی اپنی قلم نو حکم دیندہ ہے، جیدہ قلم خود لکھے وہ سچا۔ اتھے بھی پھنس گئے کہنے لگے جی یہ مسئلہ بگڑ جائے گا، دو مریض بندے لے ہونے ہیں، ایک دے مرض واسطے مرزا دعا کرے گا، دوجے واسطے تسی دعا کرو، تے جدی دعا نال مریض ٹھیک ہونا سوچیا کسے نو پٹیاں پڑھا کے لے آوانگے با درد پیا ہوندہ ہے تے مرزا دعا کرے گا تے ٹھیک ہو جائے گا۔ میرے علی نے فرمایا کہ مسئلہ میرے مصطفیٰ دی عزت ہے، تسی مریضان دی گل کر دیو مردے لے آؤ، میرے علی مردے بھی زندہ کرے گا۔ فرمایا میں مردے بھی زندہ کروں گا، کیوں؟ آپ فرماندے نے جدوں میں جا رہا سا نا لاہور والا تے رستے چ ایک جگہ تے مینوں نیند آ گئی تے مینوں سرکار دی زیارت ہوئی، حضور نے فرمایا میرے علی میں تیرے تے بڑا راضی ہاں، میں عرض کیتی آقا اتھے کی کہنا ہے تے کی نہیں کہنا، حضور نے فرمایا تو جو کہہ دے می رب وہی کر دے گا، تو جو کہہ دے می رب وہی کر دے گا۔ فرماندے نے مینوں آقا دی اس فرمان تے مان سی، میں کہیا مردے لے آؤ، میرے علی جو مردے بھی زندہ کر کے دسے گا۔ تو میرے بھائیو علماء نے محنت کیتیاں تو ختم نبوت دا اس عقیدے دے بارے تے حضور پیر میر علی شاہ فرماندے نے تو صرف کسی مرزائی نو مل کے خوش بھی ہویا نا تے روزے چ نبی دکھی ہو جانگے، تو عیسائی نو مل نبی دکھی نہیں ہونگے، یہودی نو مل نبی دکھی نہیں ہونگے، لیکن تو کسی مرزائی نو ملیں گا تو روزے وچ حضور دکھی ہو جانگے۔ کیوں؟ وہ جناب اپنی کتاب الگ دسدا ہے، انہیں توہین کیتی، صرف مرزا نے نبی دی توہین نہیں کیتی، انہیں خدا دی بھی توہین کیتی۔ تسی اودیاں کتاباں پڑھ کے دکھاؤ، دکھانا میرا ذمہ ہے، میں جو بات کہہ رہے ہیں مرزا صرف یہی نہیں آکھے ابا میں نبی ہاں، انہیں خدا ہون دا بھی دعویٰ کیا، اور اس تو بڑا کیا کفر ہوئے گا مرزے دا کہ مرزا کہندا ہے کہ خدا دا میرے نال انج تعلق قائم ہویا جی میں مرد دا اپنی بیوی نال تعلق قائم ہوتا ہے۔ انہیں اپنی کتاباں جو لکھے کہ میرا رب نال انج تعلق ہے، میں بیوی بنے ہیں تے رب مرد بنے ہیں، یعنی جو ایسیاں باتاں کرے کوئی ڈنگر بھی نہیں سوچ سکتا کہ رب دے متعلق ایسی باتاں کرے، اولائکا کل انام بل ہم عدل، ایک ڈنگراں تو بھی برے لوگ ہیں۔ تو انہیں طرح طرح دیاں گستاخیاں کی، انہیں کہا جیڑا مینوں نبی نہیں نہ مندہ تے میریاں گلاں نہیں مندہ او خنزیراں تے کتیاں تے کھوتیاں دے بچے، یعنی اتنی گندی غلاظت۔ اور پھر دیکھو ادھی اگر پوری زندگی سامنے رکھو نا تو پوری زندگی جھوٹ تے مشتمل ہے۔ نبی او ہوندہ ہے جو کہہ دے وے او ہو جاندہ ہے۔ ایک عیسائی سی
اس دے نال مرزا دے مناظرے شروع ہوئے. مرزا نے وہ دے بارے اشتہار چھاپیا کہ اے فلاں دن مر جائے گا میری پیشن گوئی ہے. ان لوگ اس انتظار بھی چاہے با وہ دن آوے وہ مرے تے پتہ چلے, وہ دن بھی آ گیا تے بندہ نہ مریا. مرزے نے دوسرا اشتہار چھپا دیتا اے ان فلاں دن مرے گا. وہ تاریخ آئی تے وہ عیسائی پھر بھی نہ مریا. انہیں تیسرا اشتہار چھپایا اے ان فلاں دن مرے گا. وہ دن آیا تے پھر بھی نہ مریا. ان مرزا نے چوتھا اشتہار چھپایا, باقاعدہ کتاباں میں موجود ہے. تے چوتھے اشتہار میں کیے اے ایک دن ضرور مرے گا. اے ایک دن ضرور مرے گا. اور نبی جو کہندا ہے نا وہ ہو جاندہ ہے. ابو لہب دے پتر واسطے میرے آقا کریم نے بددعا کیتی سی, اے اللہ اپنے کتیاں وچوں ایک کتا ایدے تے مسلط کر دے. تے جدوں انہوں پتہ چلیا نا کہ میرے پتر واسطے بددعا محمد نے کیتی ہے صلی اللہ تعالیٰ علیہ وسلم, دشمنی اپنی جگہ تے. وہ پتر نو کہندا سی تو مکے او باہر نہیں جانا کیونکہ اودی زبان تے جھوٹ نہیں ہوندا. لوگاں نے پھر اس نو مجبور کیتا اسی جا رہے ہیں تجارت واسطے, اپنے پتر نو نال بھیجو. نے آکھیا نہیں مینوں ڈر لگدا ہے کیونکہ جنہیں ادے بارے گل کیتی ہے وہ ہمیشہ جو کہندا ہو جاندا ہے. انہاں کیا اسی حفاظت کران گے, لوگ ہسدے پے نے. تو پھر انہیں نال بھیجیا, وعدہ لیا کہ میرے پتر دی حفاظت کرو گے. چل پے رستے بھی جنگل دے قریب ایک جگہ تے پڑاؤ کرنا سی. انہاں نے پورے قافلے دا سامان اکٹھا کر کے ایک مینارہ بنایا. اس مینارے دے اوپر ادے پتر نو سلایا, خود نیچے ارد گرد سو گئے. ادھی رات ہوئی تو جنگل وچوں ایک شیر نکلیا. وہ آیا نیچے سون والیاں تمام نو سنگیا اور سنگ کے تو پھر اس سامان دے ڈھیر مینارے تے چڑھیا. جدوں انہوں سنگیا تے ادے تے حملہ کر کے چیر پھاڑیا, لیکن نہ بوٹی کھاڑی نہ خون چٹیا. گویا شیر بھی دس گیا اتنے بے غیرت نہیں کہ اتنے پلیتاں دا بھی خون اسی چٹ جائیے, اتنے بے غیرت نہیں کہ اتنے ناپاکاں دا خون اسی اور گوشت کھا جائیے. تو میرے مصطفیٰ کریم نبی دی شان یہ ہوندی ہے جو نبی دے منہ نکل جاوے رب تقدیر بدل دیندہ ہے. یاراں دے منہ چو نکلے لفظ پھر نہیں بدلن دیندہ. تو میں نے اور آپ نے میلاد سمجھنا بھی ہے اور عقیدہ ختم نبوت خود بھی سمجھنا ہے, بچیاں نو بھی سمجھانا ہے تاکہ ساڑیاں آن والیاں نسلاں بھی پوری دنیا نو دس دین. سب کچھ برداشت کیتا جا سکتا ہے مگر آمنہ دے لال دی توہین برداشت نہیں کیتی جا سکتی. جس طرح ساڑے بھائی نے اعلان کیتا ہے کہ آج رات لیاقت باغ دے اندر گولڈن جوبلی 50 سالہ او محنت علماء دی کہ جس وچ مولانا شاہ احمد نورانی, مولانا عبدالستار نیازی علماء نے مل کے کوشش کی تھی. اور پھر دیکھو کہ اسمبلی وچوں مرزا نو اور اس دے منن والیاں نو کافر قرار دیتا گیا. اس دی یاد وچ اللہ رب العزت دا شکریہ ادا کرن واسطے کہ تو مسلماناں نو ایک جذبہ ہمیشہ واسطے عطا فرمایا ہے. عالمی ختم نبوت کانفرنس دا انعقاد ہے, ضرور اتنے پہنچو. محفل تو جس طرح بھی ہے میں اجازت چاہوں گا کہ میں نے بھال جا کے بیان کرنا ہے, نماز بھی اتنے جا کے پڑھاں گا اور اس تو بعد پھر میں نے اگے جو محافل دا پروگرام میں رات دی لیاقت باغ اس واسطے بھی کرنی ہے, لیکن اس تو پہلے ایک جگہ تے حاضر ہونا ہے. میں امید کردا ہے کہ جو تھوڑا جیا اپنی کم علمی والا لیکچر دیتا ہے امید ہے کہ تسی اس تے نہ غور ضرور کرو گے. بستر تے لیٹ کے میریاں گلاں نو سوچیو کہ محفل وچ بیٹھے ہاں صرف نبی دے غلام لگدے ہاں یا شادی حال وچ بیٹھے ہاں بھی نبی دے غلام لگدے ہاں. اساں نے اس بات تے سوچنا ہے. اور جس دن تیرے پتر دی ڈولی بھی نبی دے غلاماں والی گھر آ گئی نا سمجھ لویں کہ اج اسی میلاد منان دا حق ادا کر دیتا ہے. اور جس دن تو خوشیاں طبیعت دیاں چھوڑ کے